بسم اللہ الرحمن الرحیم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا. سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب کے وچوں جس کو رحمت مقام کو میں اس وقت خطبہ جمعہ کے اندر تھوڑے گوش گزار کیتا ہے. یہ مقام عالی شان اللہ مالک اللہ ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب کا 26واں پارہ پارے دا رکوع 11واں سورت کا نام الفتح سورت کا رکوع 3. اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس کلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لجپال نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے مدینہ طیبہ دے اندر نازل فرمایا. صاحبوں، بزرگوں، میرے ہم سفر ہم اثر نوجوان ساتھیوں، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، ماہ ذی الحج جس دی اج کم و بیش 16 تاریخ ہے، اور لوگ انہوں نے اپنی جانوراں دیاں قربانیاں پیش کیتیاں. دعائیں کرو اللہ انہاں ساڈیاں قربانیاں نو قبول فرمائے.
بکرے چھترے اونٹ گائے انہوں قربان کر دیتا ہے. اور یہ ذی الحج کا مہینہ ذی الحج اور محرم اس مہینے دے اندر اسی تے بڑے خوش ہو گئے ہیں. جانور ذبح کر دیتے ہیں. کچھ گوشت تقسیم کر لیا باقی فریج شریف دے وچ رکھ لیا. اسی اسی بات سے خوش ہو گئے ہیں. لو جی قربانیاں کر رہی ہیں لیکن وہ بھی لوگ نے جنہوں نے اس مہینے دے اندر اپنی جانا بھی قربان کر دیتی ہیں اور پرواہ نہیں کی تھی. اسی تے حساب کرنا شروع کر دینے ہیں. اینے دا جانور خریدے ہے اینے دن سانبے ہے اینا خرچہ آیا ہے. کوئی 10-15 ہزار کسائی نو دے دیتا ہے. لیکن اے نہیں کبھی سوچیا کہ وہ بھی لوگ گزرے نے جنہ اپنی جانا بھی قربان کر دیتی نے حساب نہیں کیتا. پروانے ہو قرآن دے ہو. اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں اسے مہینے کی مناسبت کے نال کیونکہ 18 ذی الحج نو داماد پیغمبر سفیر پیغمبر حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ انہوں نے جامع شہادت نوش کیتا ہے. 18 ذی الحج نو حضرت عثمان کہہ دو اینی جلدی بھول جاتے ہو. اور میں سمجھا گا اس بات نو کہ جیڑا میرے عثمان کا نام سن کے رضی اللہ تعالی عنہ نہیں نہ کہندا میں سمجھا گا کہ وہ دل دے اندر میرے عثمان کا پیار کوئی نہیں. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ میرے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال عام لوگوں ایک رشتے کا پتہ ہے کہ میرے آقا رسالات و سلام دے داماد نے اور صحابی نے. اس رشتے کے علاوہ بڑے گھٹ لوگ نے جنہوں باقی رشتوں کا پتہ ہے. میرے آقا رسالات و سلام دے نال حضرت عثمان دے 4 رشتے نے رضی اللہ تعالی عنہ. پہلا رشتہ حضرت عثمان بن عفان بن ابو العاص بن امیہ بن عبد شمس بن عبد مناف اور میرے آقا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا خاندانی تعلق جڑا ہے میرے آقا محمد ذرا گج کے کہہ دو صلی اللہ علیہ وسلم محمد بن عبداللہ بن عبد المطلب بن ہاشم بن عبد مناف یعنی میرے آقا رسالات و سلام دا چلدیا چلدیا جڑا دادا عبد
مناف ہے نا، حضرت عثمان کا بھی وہ دادا عبد مناف ہے۔ پہلا رشتہ حضرت عثمان کا میرے مصطفیٰ دے نال، اور دوسرا رشتہ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ، انہاں دی ماں دا نام ہے اروا، اروا بنت ام حکیم البیضاء، یعنی میرے آقا علیہ السلام دے اس صحابی دی جڑی سکی نانی ہے نا، حضرت عثمان دی سکی نانی میرے آقا علیہ السلام دی سکی پھوپھی لگدی ہے۔ میرے آقا دے والد محترم حضرت عبداللہ دے نال ام حکیم البیضاء اور حضرت عبداللہ یہ دونوں جڑواں برا بہن بھائی نے، جڑواں بہن بھائی نے۔ میرے آقا دی پھوپھی لگتی ہے اور حضرت عثمان دی نانی لگتی ہے رضی اللہ تعالی عنہ۔ رشتے تیسرا رشتہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ایک بیوی، انہاں دا نام ہے حضرت میمونہ بنت حارث رضی اللہ تعالی عنہ۔ توجہ میرے ور رکھے آجے اور خیال کرے آجے کسے نتیجے تے پہنچ کے جایا جے۔ میں بڑی محنت دے نال اللہ دے فضل و رحمت دے نال اے موتیاں دی لڑی تواڈے واسطے اکٹھی کر کے لے آیا، اور خوش نصیب نے جڑے اپنیاں چولیاں دی زینت بنا کے لے جان گے۔ میرے آقا علیہ السلام دی بیوی حضرت میمونہ رضی اللہ تعالی عنہا، انہاں دی بہن قریبۃ الصغریٰ، یعنی میرے آقا علیہ الصلوۃ والسلام دی سالی مبارک، انہاں دی شادی ہوئی حضرت امیر معاویہ دے نال رضی اللہ تعالی عنہ۔ قریبۃ الصغریٰ دے وچوں اللہ نے ایک بیٹی عطا کی تھی، اس بیٹی دا نام ہے رملہ، اور حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہاں دے بیٹے نے عبداللہ بن عثمان رضی اللہ تعالی عنہ۔ حضرت عثمان دے بیٹے دی شادی میرے آقا علیہ السلام دی سالی دی بیٹی رملہ نال ہوئی۔ تین رشتے، اور چوتھا رشتہ جڑا عموماً بیان کیتا جاتا ہے کہ میرے آقا علیہ السلام دے دورے داماد نے حضرات، اور پانچواں رشتہ صحابیت دا۔ پانچ رشتے نے حضرت عثمان دے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے نال۔ حضرات آؤ ذرا ہم قرآن دے ان الفاظ تے غور کر لے آجے۔ جگاں دے پیر رب دے حبیب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم، ہجرت دا 6واں سال ہے تے جگاں دے پیر رب دے حبیب محمد، پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ مان والےو، میں تے اس بندے نو اپنے نبی دا امتی نہیں سمجھدا، اور جدے ترلے کر کے درود پڑھایا جائے کہ تواڈے نبی دا نام آیا درود پڑھ لو، یارو کیویں دا امتی ہے جدے ترلے کیتے جان محمد صلی اللہ علیہ وسلم۔ ہجرت دا 6واں سال ہے تے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام میرے آقا بیت اللہ دی محبت نو ترس گئے نے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام زمزم دا پانی پین تو ترس گئے نے۔ میرے آقا بیت اللہ دے اندر نماز پڑھن نو ترس دے نے۔ ہجرت دا 6واں سال ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام ایک رات خواب آئی، میرے آقا خواب دے اندر پھردے نے کہ میں تے میرے یار اسی بیت اللہ دا طواف کر رہے ہیں،
عمرہ کر رہے ہیں اللہ حاضری نصیب فرما دے تے میرے آقا علیہ السلام خواب اندر ویندے نے میں اور میرے یار بیت اللہ دا طواف کر رہے ہیں زم دا پانی پی رہے ہیں حجر اسود دے بوسے لے رہے ہیں اور صفا مروہ دی سعی کر رہے ہیں دن چڑھیا میرے آقا علیہ السلام اپنے صحابہ نو خواب سنا دیندے نے اور میرا امام ہے کہ نبی نو جڑا خواب ہوندا ہے سچا ہی ہوندا ہے نبی دا جڑا خواب ہوندا ہے رب دی طرفوں وہی ہویا کردا ہے تے میرے آقا علیہ السلام نے نا اپنے صحابہ نو خواب سنایا صحابہ دا اشتیاق بڑھ جاندا ہے صحابہ تیاریاں کرنی شروع کر دیندے نے تے میرے آقا علیہ السلام اپنے صحابہ دے نال اے مدینے ہوں نکلدے نے ذوالحلیفہ دے مقام تے پہنچ جاندے نے حاجیاں نو پتہ ہے کہ جڑے مدینہ طیبہ تو عمرہ کرنے واسطے مکہ مکرمہ دے اندر تشریف لے آندے نے اور ذوالحلیفہ دے مقام تے آ کے احرام بن لیندے نے تے جگاں دے پیر علیہ السلام اپنے صحابہ دے نال 1400 صحابہ دا لشکر میرے آقا علیہ السلام ذوالحلیفہ دے مقام تے آ جاندے نے احرام بن لیندے نے میرے آقا دے صحابہ بھی احرام بن لیندے نے سفر شروع ہو جاندا ہے چل دے منزل پہ منزل سفر طے کر دے میرے آقا علیہ السلام مقام حدیبیہ تے پہنچ جاندے نے اور حاجیاں نو پتہ ہے جڑے جدے تو مکہ مکرمہ دے اندر جاندے نے نا سمیسی چیک پوسٹ جیڑی آندی ہے یہی حدیبیہ دا مقام ہے جتوں بیت اللہ دی حد شروع ہو جاندی ہے تے جگاں دے پیر علیہ السلام حدیبیہ دے مقام تے پہنچ جاندے نے ادھر مکے والیاں نو اطلاع مل جاندیاں نے کہ محمد صلی اللہ علیہ وسلم اور او دے یار او بیت اللہ دے اندر آ رہے نے سانو تے ایج لگدا ہے مکے دے اندر حملہ کر دیں گے تے ادھر میرے آقا علیہ السلام حدیبیہ دے مقام تے روک لیا گیا ادھر مکے والیاں نے اپنا ایک سفیر بھیجیا ادھر نام ہے عروہ میرے آقا علیہ السلام دے کول آیا آ کے میرے مصطفیٰ علیہ السلام کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم اے جڑے تیرے نال غریب غربے نے اے جڑے تیرے نال نوکر تے غلام نے اے ہون اکٹھے نے تے جدوں لڑائی شروع ہوئی انہاں دے وچوں کوئی نظر نہیں آئے گا تے میرے آقا علیہ السلام فرماندے نے اوے عروہ اسی لڑائی کرنے واسطے آئے نہیں اسی جنگ کرنے واسطے آئے نہیں اسی تے احرام بن کے آئے ہاں بیت اللہ دا طواف کران گے بیت اللہ دی زیارت کران گے تے اسی زمزم دا پانی پیوان گے حجر اسود دا بوسا لان گے صفا تے مروہ دی سعی کران گے عمرہ کران گے تے واپس تر جاواں گے تے انہاں مکے والیاں نے آکھیا اے محمد صلی اللہ علیہ وسلم اسی تینوں مکے دے اندر نہیں آن دینا ادھر میرے آقا علیہ السلام نے اپنے صحابہ نو بلایا ہے ابو بکر عمر عثمان علی طلحہ زبیر سعد سعید سارے آ جاؤ رضوان اللہ علیہ مجمعین میرے آقا علیہ السلام فرماندے نے اور پیر ابو بکر میں تینوں اپنا سفیر بھیجنا چاہنا حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ حضرت عمر دا نام پیش کر دیندے نے حضرت عمر عرضاں کردے نے سونیا میرا تے تانوں پتہ ہی ہے انہاں مکے والیاں کوئی گل کیتی تے میں انہاں نوں معاف نہیں کرنا سونیا میں ایک نام پیش کرنا اس نام تے ابو بکر بھی اتفاق کرے گا عثمان اور علی بھی اتفاق کرے گا سونیا
تواڈے 1400 سے یار بھی اتفاق کریں گے. میرے آقا فرماندے نے 10 عمر کی کہنا چاہنا ہے. حضرت عمر فرماندے نے سونیا عثمان نو سفیر بنا دیتا جائے. اللہ اللہ اج پہلا دن میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے داماد حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اے سفیر بن کے جا رہے ہیں. میرے آقا دے وزیر بن کے جا رہے ہیں. مکے دے اندر پہنچے تے جگاں دے پیر علیہ السلام دے پیارے عثمان جدو ابو سفیان اور دیگر چودھریاں نے ویکھیا بیت اللہ دا دروازہ کھولیا جاندا ہے. آندے نے عثمان اے بیت اللہ دا رج رج کے طواف کر لے, حجر اسود دے بوسے لے لے, زمزم دا پانی رج رج کے پی لے, صفا تے مروہ دی سائی کر لے. لیکن عثمان ایک گل سن لے, اسی تیرے نبی نو تے او دے ساتھیاں نو بیت اللہ دے اندر نہیں آن دیواں گے. ادھر نہ کچھ لوگاں نے گل کر دیتی مقام حدیبیہ تے آقا سونے ساڈے نال تے عثمان ہی عظمتاں والا, ساڈے نال تے عثمان ہی قسمتاں والا, بیت اللہ دا طواف بھی کرے گا, زمزم دا پانی بھی پیوے گا, پر میں صدقے تے قربان جاواں مان والو مان ہوندا ہے ساتھیاں نو, اپنے ساتھیاں تے مان ہوندا ہے, اپنے ویراں تے مان ہوندا ہے, اپنے بزرگاں تے مان ہوندا ہے, اپنے یاراں تے مان ہوندا ہے. میرے آقا فرماندے نے اور میرے ساتھیوں میں محمد صلی اللہ علیہ وسلم اینا مانے میرا عثمان میں محمد دے بغیر بیت اللہ دا طواف نہیں کرے گا. یقین ہوئے تے انج دا, ساتھی ہوئے تے انج دا. اللہ ذوالجلال دی قسم میرے آقا نے فرما دیتا ہے تے مکے والے کہن لگے عثمان بیت اللہ دا طواف کر لے. میرے عثمان فرماندے نے اوے مکے والے اللہ ذوالجلال دی قسم عثمان اونی دیر تک بیت اللہ دا طواف نہیں کرے گا. عثمان اونی دیر تک حجر اسود دا بوسا نہیں لے گا. عثمان انی دیر تک بیت اللہ دے اندر نماز نہیں پڑھے گا, اور جنی دیر تک میرے مصطفیٰ نہیں آئیں گے. ادھر مکے والوں نے افواہ پھیلا دیتی, آندے نے افواہ پھیل گئی کہ مکے والوں نے عثمان کو شہید کر دیتا ہے. اطلاع میرے مصطفیٰ تک پہنچ جاندیاں نے تے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام اپنے 1400 صحابہ اکٹھیاں فرماندے نے او مان والے میرے ول ویکھیا جے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام انج کر کے اپنا سجا ہاتھ اگے کر دیندے نے تے آقا فرماندے نے اے میرے صحابہ مینوں اطلاع میرے تک پہنچ چکیاں نے, اطلاع تواڈے تک بھی پہنچ چکیاں نے. مکے والیاں نے میرے عثمان نو شہید کر دیتا ہے. آؤ نا میرے ہاتھ دے بیعت کرو, اگر میرے عثمان نو شہید کر دیتا ہے اسی عثمان دا بدلہ لین دے بغیر واپس نہیں جاواں گے. تے میرے آقا علیہ السلام سجا ہاتھ اگے کرتے رہے. ابو بکر آئے ہاتھ رکھ کے بیعت کر لئی, ابو عمر آئے ہاتھ رکھ کے بیعت کر لئی, طلحہ آئے اپنا ہاتھ رکھیا, میرے پیارے علی آئے اپنا ہاتھ رکھیا, مہاجرین آئے اپنا ہاتھ رکھیا, انصار آئے میرے آقا دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرتے رہے. تے میرے آقا فرماندے نے اوے میرے ساتھیو اب دیکھ لو اے میرا کھبا ہاتھ ہے. میرے آقا فرماتے نے سب تو اتے کھبا ہاتھ میں محمد ہے, اے میں محمد دا ہاتھ نہیں بلکہ میرے عثمان دا ہے. میں اپنے عثمان دی طرفوں بھی بیعت کر رہا.
اگر میرے عثمان نو شہید کر دیتا ہے اسی بدلہ لے کے جاواں گے، اگر شہید نہیں کیتا تے میرے عثمان بھی اس بیت دے اندر شامل ہو جائے۔ تے اللہ ذوالجلال نے قرآن نازل کر دیتا ہے، اللہ فرماتے ہیں لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ اللہ فرماتے ہیں ید اللہ فوق ایدیہم، اے میرے محبوبہ تھلے ہاتھ تیرا اتے ہاتھ تیرے 1400 صحابہ دے اتے تیرا کھبا ہاتھ تیرے عثمان دے والا، اور میں رب اعلان کر رہا ید اللہ فوق ایدیہم، سونے تھلے ہاتھ تیرے تے سارے صحابہ دے اتے ہاتھ عرش والے دے۔ اور میں پوچھنا ہے چاہنا، اور جیڑے ہاتھ میرے مصطفیٰ علیہ السلام دے ہاتھ دے اندر اور رب العالمین دے ہاتھ دے درمیان آ جان، وہ ہاتھ جہنم وچ جا سکدے اور جہنم دی اگ انہاں نوں ساڑ سکدی نہیں ساڑ سکدی۔ تے مولا فرماتے نے ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن، مان والے غور کر لے، ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب پیارے، ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے، اوپر انہاں دے اوپر انہاں دے ہاتھ ہے ساڈا، او سانوں بڑے پیارے۔ روضہ پاک نبی دے اندر ملے مقام جنانوں، کفر رین منہ دے کالے غیر نصیب جنانوں۔ تے میرے آقا علیہ السلام ادھر عروہ گیا، واپس مکے دے اندر جا کے کہن لگا، آندا مکے والےو میں بڑے بڑے درباراں دے عدالت دے اندر گیا، بڑے بڑے بادشاہاں دے اداریاں دے اندر انہاں دے دربار دے اندر میں سفیر بن کے گیا، پر اللہ ذوالجلال دی قسم ہے جویں دے جانثار میں محمد دے ساتھیاں نوں ویکھے آئے تے اوویں دا کوئی ہو ہی نہیں سکدا۔ تے مکے والے کہن لگے ابو عروہ کی ویکھ کے آیا ہے؟ تے عروہ آندا کہے عروہ صدقی قریشاں جا کے میں شاہاں دے شاہی درباراں ڈٹھا، اور زمانے وچ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نوں ڈٹھا، اور وضو قطرے گردے او بھج بھج کے پکڑن، وضو قطرے گردے او بھج بھج کے پکڑن، ایسا کدی بھی پیارا نہ ڈٹھا، اور گرے تو کدی چھٹنا زمین تے، گرے تو کدی چھٹنا زمین تے، محبت نل مل دے رخساراں ڈٹھا۔ اللہ اللہ میرے پیارے سنا، کون سنا؟ ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام مدینہ طیبہ دے اندر احد دے پہاڑ تے کھڑے نے، پہاڑ ہلنا شروع کر دیندا ہے تے میرے آقا احد پہاڑ تے اپنی اڈی مار دے نے تے نال میرے آقا فرماندے نے اس بت احد احد ٹھہر جا، انما علیک نبی و صدیق و شہیدا،
نبی کھڑا ہے ایک صدیق کھڑا ہے دو شہید کھڑے نے پتہ لگا میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی زندگی دے اندر اپنے پیارے عثمان شہادت دیاں خوشخبریاں دے رہے نے اور کون عثمان جیڑے عثمان نو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے مختلف موقعوں دے اندر 6 دفعہ جنت دیاں گارنٹیاں دتیاں 6 دفعہ جنت دیاں خوشخبریاں دتیاں اور لوگوں کون عثمان رضی اللہ تعالی عنہ غزوہ تبوک دا موقع تے جگاں دے پیر علیہ السلام اعلان کرتے نے اور میرے صحابہ اے چندے دی بھی ضرورت ہے بندے دی بھی ضرورت ہے سامان دی بھی ضرورت ہے سواریاں دی بھی ضرورت ہے میرے عثمان اٹھے سونے 100 اونٹ جڑا ہے فما سازو سامان قبول کر لو آقا فرماتے نے عثمان پھر جنہ عثمان اور بھی ضرورت ہے اور پورے ہفتے اندر میرے پیارے عثمان سب تو زیادہ سخی نے سب تو زیادہ مالدار نے میرے پیارے عثمان سب تو زیادہ امیر نے اور دوسرا نمبر حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام غزوہ تبوک دے موقع تے اعلان کر دیندے نے میرے آقا فرماتے نے ما ذر عثمان ما میرا بعد اليوم اے میرے عثمان آج دے بعد تو کوئی نیکی بھی نہ کرے رب نے تیرے اوتے جنت نو واجب کر دیتا ہے کون عثمان رضی اللہ تعالی عنہ آؤ میں حضرت عثمان دی شہادت بیان کرا جمعہ دا دن آ جاندا ہے میرے آقا دنیا تو تشریف لے گئے تے میرے آقا دے بعد 2.25 سال خلافت میرے صدیق کی تھی میرے صدیق دنیا تو چلے گئے فاروق آئے 10 سال خلافت کی تھی تے میرے آقا علیہ السلام دے اے پروانے بھی دنیا تو چلے گئے تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ امیر المومنین بن جاندے نے خلیفۃ المسلمین بن جاندے نے 12 سال گزر گئے اور لوگوں جمعہ دا دن آیا میرے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ منبر مصطفیٰ تے چڑھ جاندے نے صلی اللہ علیہ وسلم اے جے حکمران مدینے دا اور مدینے دا حکمران بھی ہے تے منبر مسجد نبی دا خطیب بھی ہے میرے مصطفیٰ دے مصلی دا وارث بھی ہے میرے عثمان رضی اللہ تعالی عنہ منبر مصطفیٰ تے چڑھ جاندے نے خطبہ ارشاد فرما رہے نے میرے عثمان کو پتہ کوئی نہیں کہ مسجد نبی دے اندر اسلام کے دشمن بھی آ کے بیٹھے نے پروائی کٹھے ہو جاندے نے تے میرے عثمان خطبہ شروع کر دیندے نے ایک کونے چوں پروائی اٹھیا کہن لگا عثمان اسی تیرا خطبہ نہیں سننا عثمان منبر تو تھلے اتر جا اللہ ذوالجلال دی قسم ہے اج دے حالات دے اندر اگر کوئی خطیب جمعے والے دن خطبہ نہ دے سکے او دے واسطے انج ہی ہوندا ہے جویں قیامت آ گئی ہے پر او مدینے دا خطیب منبر مصطفیٰ تے کھڑا ہے تے مجمع دے اندر ہی آوازاں اٹھدیاں نے ایک اٹھدا عثمان منبر تو تھلے اتر جا اسی تیرا خطبہ نہیں سننا اسی تینوں خطبہ نہیں دینا ایک بد نصیب اٹھدا ہے میرے عثمان دے قریب آ جاندا ہے او آسا جیڑا میرے مصطفیٰ دے کول رہیا اور میرے مصطفیٰ دے بعد 2.25 سال میرے صدیق کو رہا میرے صدیق دے بعد او آسا 10 سال میرے فاروق کو رہا 12 سال گزر گئے میرے عثمان وہ آسا پڑھ کے خطبہ ارشاد فرما رہے ایک ظالم اٹھیا اس آسے میں کھو کے لت تے رکھ کے توڑ کے سٹ دیندا ہے اور مان والے ہو سوچو تے صحیح میرے عثمان دے دل تے کی گزرتی ہوئے گی اور نبی دی نشانی اور میرے مصطفیٰ والا آسا میرے عثمان دی اکھاں دے سامنے اور توڑ کے زمین تے سٹ دیتا گیا ایک بلوائی اٹھ دے
تے آ کے میرے عثمان نو پتھر مارنے شروع کر دیندا ہے. میرے عثمان رضی اللہ تعالی عنہ اے زخمی ہوئے زخماں نال چورنے بے ہوش ہو کے منبر تو تھلے ڈگ پیندے نے. اور ساتھیاں نے چکیا تے قصر خلافت دے اندر پہنچا دیتا ہے. ہوش آئی نا اور لوگوں کدی دیکھیا دے کہ منبر مصطفیٰ تے پتھر کھان والے کون نے؟ میرے مصطفیٰ دے منبر تے گولیاں کھان والے کون نے؟ میرے مصطفیٰ دے آسے دی توہین کرن والے کون نے؟ میرے پیارے عثمان نو قصر خلافت دے اندر پہنچا دیتا گیا تے ہوش آئی پانی پلایا گیا. ہوش آئی تے میرے عثمان فرماندے نے او ساتھیو مدینے دے اندر امن ہے وے کہ نہیں؟ تے صحابہ دس دے نے اے پیارے عثمان امیر المومنین جی مدینے دے اندر امن ہے لیکن تانوں جمعہ پڑھانا بند کر دیتا ہے. ادھر پر چند دن گزرے میرے پیارے عثمان پھر مسجد نبی دے اندر تشریف لے آئے تے میرے عثمان نو مسجد نبی دے اندر نماز پڑھان تو بھی روک دیتا گیا. میرے عثمان اپنے گھر دے اندر پہنچا دیتا گیا. ادھر بلوائیاں نے اعلان کر دیتا ہے آندے نے لوگوں عثمان مسجد نبی دے اندر جمعے دا خطبہ نہیں پڑھا سکدا. عثمان مسجد نبی دے اندر آ کے نماز نہیں پڑھ سکدا. ادھر اعلان کرتے نے اے لوگوں عثمان اپنے گھر دے وچوں مدینے دے گلیاں بازاراں دے اندر نہیں نکل سکدا. اللہ ذوالجلال دی قسم دے میرے پیارے عثمان اپنے مکان دی چھت تے چڑھ جاندے نے تے میرے پیارے عثمان فرماندے نے اوے مدینے دے او بلوائیو گل سن لو میری. اے مسجد نبی جیڑی مسجد نبی میرے آقا ہجرت کر کے آئے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دینے مسجد دی جگہ تنگ ہو جاندی ہے. میرے آقا فرماندے نے اوے نبی دے او ساتھیو کیڑا بندہ ہے جڑا مسجد نبی دے واسطے جگہ خرید کے وقف کرے گا میں محمد انہوں جنت دی ضمانت دے دینا وا. اور مدینے والے ہو تانوں پتہ ہی ہے نا اے مسجد نبی دی جگہ خرید کے کنے دیتی؟ تے سارے بلوائی کہن لگے آندے نے عثمان ایدے وچ کوئی شک نہیں مسجد نبی دی جگہ تو خرید کے وقف کیتی. میرے بھائی میرے برادر میرے پیارے عثمان فرماندے نے اوے باغیو اس مسجد نبی دے اندر تسی مینوں نماز نہیں پڑھن دیندے اس مسجد دے اندر نماز ادا نہیں کرن دیندے. چند دن گزرے انہاں بلوائیاں نے میرے پیارے عثمان دے گھر دا ہی محاصرہ کر لیندے نے گھر دے اندر ہی بند کر دیندے نے تے ادھروں پانی بھی بند کر دیتا گیا. میرے پیارے عثمان فرماندے نے اوے باغیو او بلوائیو گل سن لو اے مدینہ منورہ اس مدینے دے اندر میٹھے پانی دا ایکو ہی کنواں سی اور جڑا یہودی دے قبضے دے اندر اور مدینے دے بلوائیو میرے آقا نے اعلان فرمایا اور کون ہے جڑا میٹھے پانی دا کھوہ مسلمان واسطے خرید کے وقف کر دے گا میں محمد انہوں جنت دی گارنٹی دے دینا وا. تے باغی کہن لگے عثمان ایدے وچ بھی کوئی شک نہیں تے میرے پیارے عثمان نو آندے نے عثمان گلاں تے تیریاں سچیاں نے پر اسی تینوں پانی بھی نہیں پین دینا تیرا کھانا بھی بند ہے تیرا پینا بھی بند ہے. میرے بھائی میرے برادر میں تے انا
کعبہ دے رب دی قسم ہے میں تے کسے سیرت دی کتاب اندر نہیں پڑھیا کہ میرے حسین رضی اللہ تعالی عنہ دا 10 دن پانی بند کیتا گیا یا 3 دن بند کیتا گیا چل تو آنا تے مان نہیں لینا اور جدا 3 دن پانی بند 10 دن پانی بند او دے واسطے ریڈیو کھلے نے او دے واسطے ٹی وی کھلے نے او دے واسطے اخبار کھلے نے او دے واسطے ذاکراں دیاں زباناں کھلیاں نے او اللہ ذل جلال دی قسم جدا 40 دن پانی بند رہا او دے واسطے اخبار بند نے او دے واسطے ٹی وی بند نے او دے واسطے اے ریڈیو بند او دے واسطے ذاکراں دی زبان بند او دے واسطے اے مجلساں بند نے او دے واسطے منبر و محراب بند نے اللہ ذل جلال دی قسم میرے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ دن گزر دے گئے ایام گزر دے گئے اے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے دور دماد حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ حضرت طلحہ حضرت زبیر اور اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ پیغام بھیجیا پیغام سن لو اپنے دماغ دیا تختیاں لے کے لے جاؤ میرے پیارے عثمان فرماتے ہیں او پیر علی انہم قد منعوا الماء فإن قدرتم أن ترسلوا إلينا شيئا من الماء ففعلوا اور پیر علی انج کرتے مجھے بتائیے نا انہاں باغیاں نے کھانا پینا بند کر دیتا ہے اور پیر علی اگر کر سکنے تے اپنے پیارے پیر عثمان نو پانی اٹھا دے حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ پانی والے ایک مشکیزہ لیندے نے او دے اندر پانی بھر کے میرے پیارے عثمان دے دروازے وال چلے جاندے نے اور میں تے اج البدایہ والنہایہ دے اندر پڑے ہے میرے پیارے علی مرتضی رضی اللہ تعالی عنہ اپنے بیٹیاں نو حضرت حسن نو حضرت حسین نو فرماتے ہیں میرے بیٹے اپنے خالو دے دروازے تے پہرے دار بن جاؤ اپنے خالو دے دروازے تے پہرا دیو جا کے ادھروں آئے عبداللہ ابن زبیر آئے ادھروں عبداللہ ابن عمر آئے میرے پیارے عثمان دے دروازے تے محافظ بن کے کھڑے ہو جاندے نے ادھر بلوائی تیر مارتے نے تلواراں مارتے نے حضرت حسن حضرت حسین بھی زخمی ہو جاندے نے تے میرے علی آئے آپ پانی دا مشکیزہ چکے تے میرے عثمان دے گھر وال آ رہے نے انہاں بلوائیاں نے تیر مارے انہاں نے تلواراں ماریاں تے او پانی والا مشکیزہ انہوں چیر کے انہوں زمین تے سٹ دیندے نے تے میرے پیارے علی نے اپنے سر تو امامہ اتاریا اپنے سر تو کپڑا اتاریا تے میرے پیارے عثمان دے گھر وچ سٹ دیندے نے تاکہ میرے عثمان نو پتہ لگے علی اپنا وعدہ پورا کرنا آیا ہے اور ویرو حضرت عثمان دی حضرت علی دی لڑائی کوئی نہیں انہاں دا آپس اندر پیار نہ ہے اللہ ذل جلال دی قسم دن گزر دے گئے کسے پوچھن والے نے پوچھیا آندے نے عثمان اینے دن تے راتاں گزر دیاں نے تے کھان واسطے شے کوئی نہیں پین واسطے شے کوئی نہیں اور پیر عثمان راتاں کیویں گزر دیاں نے دن کیویں گزردے نے تے میرے پیارے عثمان فرماتے نے اوے پوچھن والے ہو جدوں بھوک لگدی ہے میں قرآن پڑھنا شروع کر دینا
اور دن روزے دے اندر رات رب دے قرآن دی تلاوت دے اندر گزر جاندا ہے تے ایک دن آیا میرے پیارے عثمان رات نو اکھ لگ جاندی ہے اونگ آ جاندی ہے تے میرے عثمان خواب اندر کی ویندے نے کہ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم خواب اندر فرماندے نے اور میرے بیٹے عثمان اور میرے پتر عثمان اور میرے ویر عثمان اینے دن لنگ گئے دن روزے دے اندر گزردا ہے رات قرآن دی تلاوت دے اندر گزر جاندی ہے اے میرے بیٹے عثمان اج شام آ کے افطاری حوض کوثر تے محمد نال کر لے صلی اللہ علیہ وسلم میرے پیارے عثمان دن چڑھدا اپنی بیوی نو خواب سنایا تے اپنی بیوی نائلہ نو کہن لگے نی میری یہ بیوی ہے مینوں پجامہ دے دے انہوں میں پالا میری یہ بیوی ہے مینوں اللہ دے رسول خواب اندر ملے نے تے میری شہادت دا وقت قریب آ گیا ہے ادھر با وفا بیوی با حیا بیوی چیخاں مارنیاں شروع کر دیندی ہے حضرت نائلہ رو رہی نے حضرت عثمان فرماندے نے نی بیوی نائلہ رون دی ضرورت کوئی نہیں اور 82 سال دا عثمان قرآن سامنے رکھ کے تلاوتاں کرنیاں شروع کر دیندے نے تے بیوی کہن لگی اے میرے سر دے تاج اج کیڑا جمعہ دا دن ہے اور تسی کیڑا اج جا کے جمعہ پڑھانا ہے تے تسی اج پجامہ منگدے ہو گئے تے میرے عثمان دیاں اکھاں ڈل گئیاں فرماندے نے نی بیوی ہے اج مینوں انج لگدا ہے میری زندگی دا آخری دن ہے اور جڑا روزہ رکھے ہے اے روزہ میں حوض کوثر تے جا کے افطار کراں گا اللہ اللہ میرے عثمان دے دروازے نو بھی بند کر دیتا ہے انہاں ظالماں نے محاصرہ کر لیا ہے ایک ظالم آیا دیوار ٹپ کے تے میرے عثمان دے کول آیا تے عثمان قرآن دیاں تلاوتاں کرتے رہ گئے کنانہ بن بشر آیا سودان بن حمران آیا انہوں نے آ کے اے ظالم اگے بڑھیا میرے پیارے عثمان دے منہ تے تھپڑ مار دینے اور لوگوں 82 سال دا میرا عثمان اینا حسین چہرے والا میرا پیارا عثمان پر اللہ ذوالجلال دی قسم اے ظالم اگے وعدہ تے میرے عثمان دے منہ تے تھپڑ مار دے دند ٹوٹ جاندے نے خون دا فوارا نکلدا ہے تے میرے پیارے عثمان نال ہی پڑھدے نے توکلت علی اللہ تے میرے عثمان قرآن دیاں تلاوتاں کر رہے ہیں فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ میرے پیارے عثمان ایک اور ظالم آیا لوہے دی لٹھ لے کے آیا میرے عثمان 82 سالہ عثمان دے اینا پسلیاں تے ماردا ہے پسلیاں توڑ کے رکھ دیندا ہے ایک ظالم آیا میرے عثمان 10 پیدر پہ خنجراں دے وار کردا ہے ادھر میرے عثمان رضی اللہ تعالی عنہ جام شہادت نوش کر جاندے نے انا للہ و انا الیہ ادھر میرے عثمان رب نو پیارے ہو جاندے نے تے بیوی نائلہ ہی بچان واسطے ایک ظالم آیا تلوار دا
حملہ کرن لگدا تے بیوی با وفا بیوی اور لوگ جڑیاں بیویاں با وفا نے انہاں دی قدر کریا کرو انہاں دی قدر کر لو وگرنہ بعد وچ بڑے پچھتاؤ گے اے با وفا بیویاں با وفا بیٹیاں جڑیاں نے انہاں دی قدر کریا کرو اے ظالم تلوار دا حملہ کرن لگدا تے با وفا بیوی اگے ہاتھ کر دیے اپنے ہاتھ تے روک دیے آ تلوار دے نال 3 انگلاں کٹ کے زمین تے ڈگ پیندیاں نے میرے عثمان دنیا تو چلے گئے پر با وفا بیوی وفا دی انتہا کر دیتی ہے تے میرے عثمان ایک دن گزر گیا 2 دن گزر گئے 3 دن گزر گئے اور یارو اگر کسے بیوی دا خامد فوت ہو جاندا ہے او کدی تے او دا باپ آندا آ کے حوصلہ دیندا ہے کسے دا ویر آندا آ کے حوصلہ دیندا ہے کسے دا رشتہ دار آندا اونوں آ کے تسلیاں دیندا ہے پر میرے بھائی مدینے دے اندر میرے عثمان دی لاش نو 3 دن گزر گئے نے کوئی حوصلہ دین والا نہیں آیا کوئی تسلیاں دین والا نہیں آیا اور بلکہ نہ باغیاں نے اعلان کر دیتا ہے اور جڑا عثمان دا جنازہ پڑے گا انہوں قتل کر دیتا جائے گا اور جڑا عثمان نو غسل دے گا انہوں قتل کر دیتا جائے گا جڑا عثمان نو دفن کرے گا انہوں بھی قتل کر دیتا جائے گا انج دے حالات نے اس طرح دا منظر بن کے مدینہ طیبہ دے اندر 3 دن گزر گئے نے آخر دروازہ کھڑ گیا تے اماں جی نائلہ نے سوچیا ہو سکتا ہے کوئی میرے عثمان غسل دین واسطے آیا ہوئے کوئی میرے عثمان کفن دین واسطے ہی آیا ہوئے کوئی میرے عثمان دا جنازہ چکن واسطے ہی آیا ہوئے جلدی نہ جا کے دروازہ کھولیا ایک ظالم اگے آیا تے میرے عثمان دے چہرے تو کپڑا ہٹاندا تے نالے تھپڑ ماردا نالے گالیاں کڈدا نالے بکواس کردا تھپڑ مار کے نس جاندا ہے میرے بھائی اس بیوی دے دل تے کی گزرتی ہون گیا اور جدے خامد نو دنیا تو گیا 3 دن گزر گئے نے انہاں ظالماں نو شرم نہیں ہوندی انہاں نو حیا نہیں ہوندا اجے بھی انہاں دے دل دے غصے ٹھنڈے نہیں ہوئے ادھروں 3 دن گزرے تے میرے آقا دی بیوی سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا اعلان کر دیندیاں نے مدینے دے باغیو میں ام حبیبہ نبی دی بیوی اعلان کر رہی ہاں اگر تسی عثمان دا جنازہ نہ پڑھن دیتا اگر عثمان نو غسل نہ دے دیتا عثمان نو دفن نہ کرن دیتا میں اپنے سر تو کپڑا اتار کے اپنا پردہ اتار کے میدان دے اندر آ جاواں گی میں تواڈے نال اعلان جنگ کر دیواں گی انہاں باغیاں تک پیغام پہنچے تے انہاں نے آکھیا اے لوگو ہن تے قیامت ہی آ جائے گی اگر ام حبیبہ میدان دے اندر آ گئی زمین پھٹ جائے گی آسمان ڈگ پوے گا انہاں نے آکھیا اوے انج کرو چند بندے میرے عثمان دا جنازہ پڑھ لو اینو جنت البقیع دے اندر دفن نہیں کرن دیواں گے اے او جنت البقیع جتھے 10,000 صحابہ دیا قبراں نے اور جنت البقیع جس دے اندر میرے مصطفیٰ جا کے دعاواں کردے رہے رات دی تاریکی دے اندر چند بندے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ حضرت حسن حضرت حسین حضرت طلحہ حضرت عبداللہ ابن زبیر حضرت عبداللہ ابن عمر چند بندے رات دی تاریکی دے اندر جنازہ چک دے نے
اور مان والے ہو اگر مان دے اندر کوئی بندہ فوت ہو جائے او دا جنازہ جدو چکیا جاندا ہے اور دروازے کھول دیتے جاندے نے او دے جنازے تے پھلاں دی پتیاں سکیاں جاندیاں نے انہاں دے جنازیاں تے عطر چھڑکیا جاندا ہے پر میں صدقے تے قربان جاواں میرے عثمان دا جنازہ رات دی تاریکی دے اندر کوئی گیٹ نہیں کھلا دیواراں تو چک کے گزاریا جا رہا ہے انہاں بلوائیاں نو شرم نہ آئی انہاں نے میرے عثمان دے جنازے تے بھی پتھراں دے میل پا دیتے نے میرے عثمان دی میت جیڑی ہے وہ بھی زمین تے ڈگ پیندی ہے تے میرے آقا علیہ السلام دے اے پروانے اے لے کے جا رہے نے میرے مصطفیٰ دے روزے دے سامنے جاندے نے تے سیدہ نائلہ فرماندیاں نے نالے میرے مصطفیٰ دے روزے ول تک دیاں نے تے نالے آندیاں نے اللہ تو گواہ ہے سونیا اج تو زندہ ہوندا تے اپنے دورے دماد دی حالت ویندا سونیا اج تہاڈا دورا دماد جڑا ہے او کیڑی حالت دے اندر او دے جنازے نو چکیا جا رہا ہے کیڑی حالت دے اندر او دے جنازے نو گزاریا جا رہا ہے اماں جی نائلہ کھنڈ پیندیاں نے میرے مصطفیٰ دے روزے دے سامنے میرے عثمان دی میت نو رکھ دیا میرے عثمان دی میت رکھی گئی تے نالے فرماندیاں نے سونیا تواڈے عثمان دا جنازہ سارے اجے اللہ دے نبی جی تواڈا عثمان تواڈی ایک حکم تے جان دین والا تواڈے ایک حکم تے سونے لکھاں دین والا اللہ دے نبی جی اج دے جنازے دی حالت ویکھو رات دی تاریکی دے اندر انگلیاں کٹیاں نے اس حالت دے اندر ہی چراغ پھڑیا لالٹین پھڑی ہے تے حشے کوکب دے اندر جنت البقیع دے کونے دے اندر میرے پیارے عثمان دا جنازہ پڑھیا گیا اوتھے دفن کر دیتا گیا انا للہ و انا الیہ راجعون اور لوگوں 12 سال خلافت کرنے والا میرا عثمان ممبر نبوی تے پتھر کھان والا میرا عثمان اور کون عثمان اور لوگوں کسے دی شہادت دی گواہی مکے دے بازار دیں گے کسے دی شہادت دی گواہی مکے دیاں گلیاں دیں گیا کسے دی شہادت دی گواہی مکے دے چوک دیں گے کسے دی شہادت دی گواہی بدر دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی احد دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی تبوک دا میدان دے گا اور کسے دی شہادت دی گواہی خندق دا میدان دے گا اور کسے دی شہادت دی گواہی کرب و بلا دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی کوفے دیاں گلیاں دیں گیا پر میں صدقے جاواں میرے عثمان دی شہادت دی گواہی دے گا تے رب دا قرآن دے گا رب دا قرآن میرے عثمان دی شہادت دی گواہی دے گا فَسَيَّدْ فِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اے قرآن دے الفاظ میرے عثمان دی شہادت دی گواہی دیں گے اور قرآن گواہ بن جائے گا رحمان گواہ بن جائے گا میرا عثمان جنت دا مہمان بن جائے گا وآخر دعوانا